تے اے پھر عبادت کیوں کرتے ہو پہ؟ کہنے لگے ما نعبدہم، ہم ان کی عبادت تو نہیں کرتے. تم سمجھتے ہو ہم حبل کی عبادت کرتے، لات کی، منات کی، عزا کی ہم عبادت نہیں. قرآن کہہ رہے ہیں آندے نے ما نعبدہم، ہم ان کی عبادت تو نہیں کرتے الا مگر اتنا ہے لیقربونا الی اللہ زلفا، یہ ہمیں اللہ کے قریب کرتے ہیں، یہ اللہ کے اور ہمارے درمیان ایک ذریعہ ہیں. اور اللہ کی قدر کیا کی، اللہ کی تعریف کیا کی، یا اللہ کا تعارف کیسے کروایا؟ اللہ وہ ہے جو ساڈیاں سندا نہیں تے انہاں دیاں موڑدا نہیں. نحنو اقرب الیہ من حبل الورید، میری شان کو گھٹانا نہیں، میری قدر کو ضائع نہیں کرنا. میں تمہارا رب جس نے تمہیں پیدا کیا، جو تمہیں کھانے کو دیتا ہے، جو تمہارا مالک ہے، مختار ہے، وہ اپنا ٹھکانہ اور مقام تمہیں بتانے لگا. ہم تمہاری شاہ رگ سے بھی زیادہ. بسم اللہ الرحمن الرحیم. فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ. تمام قسم دی حمد و ثنا بڑائی اور کبریائی دے لائق اللہ احکم الحاکمین ملک العلام ذوالجلال والاکرام دی ذات مبارکہ ہے، اور ان گنت لا تعداد بے شمار بے حد و بے حساب درود و سلام دے لائق سرور کائنات، فخر موجودات، ہادی اعظم، مرشد اعظم، رہبر اعظم، امام اعظم اور کل کائنات دے قائد اعظم احمد مجتبیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ منزہ مبرہ ہے. نہایت واجب الاحترام بزرگ و دوست و عزیز بھائیوں، اللہ تبارک و تعالی نے روئے زمین دے اوپر کم و بیش 1,24,000 نبی اور رسول مبعوث فرمائے، جو اللہ دا پیغام اللہ دے بندیاں تک پہنچاندے رہے. ہر نبی نے اللہ تعالیٰ دی طرفوں ملن والی امانت پوری دی پوری دیانتداری دے نال اپنی امت دے لوگاں تک پہنچائی. اللہ دے احکام، اللہ دی طرفوں ملن والی شریعت اور دین دیاں باتاں، ہر پیغمبر دی شریعت دے احکام بھی مختلف، عبادت دا طریقہ بھی مختلف، اور انہاں دیاں زباناں، انہاں دیاں بولیاں. تھوڑا جہا ڈبہ ہور پاویں پرام کر. انہاں دے دور ادوار دے مطابق، علاقیاں دے مطابق، موسماں دے مطابق اللہ تعالیٰ نے نبیاں نو شریعتاں عطا کیتیاں، اور شریعتاں دے اندر رد و بدل بھی ہوندا رہا. بیس بالکل بند کر دے. لیکن تمام نبیاں دی دعوت دا
مشترکہ اور بنیادی نقطہ وہ یہ ہے کہ ہر نبی نے اپنی قوم نو آ کے دعوت دیتی، یا قوم اعبد اللہ، اے میری قوم دے لوگوں عبادت دے لائق کون ہے؟ عبادت اللہ دی کیجئے۔ ہر نبی دی دعوت دا بنیادی محور اور نقطہ یہ ہے کہ ہر نبی نے اللہ دی خالص توحید اللہ دے بندیاں نو سنائی اور انہاں نو اللہ تعالیٰ دی ذات دے نال جوڑیا۔ ادھے اتے انبیاء کرام نے بڑی محنت کی تھی، اللہ دے نبیاں نو بڑیاں مشکلاں، مصیبتاں اور آزمائشاں دا سامنا کرنا پیا۔ اللہ دے نبیاں نو بستیاں چوں نکال دیتا گیا، ماریا گیا، اور یقتلون النبیین بغیر الحق، بغیر کسی قصور تو نبی قتل کر دیتے گئے۔ جی ہاں، نبیاں نو قتل بھی کیتا گیا، آرے رکھ کے چیر دیتے گئے، اور ظلم و ستم دی انتہا قرآن ساریاں داستانہ دا ذکر کر رہے ہیں۔ سورہ یاسین پڑھو نا تو انہوں سمجھے، سورہ یاسین دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ذکر فرمایا لوگ نبیاں نو مار رہے ہیں اللہ دی طرف بلان دی وجہ تو، عقیدہ توحید دی دعوت دین دی وجہ تو، خالص توحید پیش کرن دی وجہ تو انبیاء نو انہاں مشکلات دا سامنا کرنا پیا۔ اور پھر جدوں اللہ تعالیٰ نے تمام نبیاں دی دعوت نو مکمل کرنا چاہیا تو اینو توحید خالص قرار دیتا، اور توحید خالص دے کے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو مبعوث فرمایا، اور نبی کریم علیہ السلام دی ڈیوٹی لگائی، فرمایا اس دعوت نو مکمل تساں کرنا ہے، اور اس مشن نو میں تواڈے ذریعے مکمل کرنا چاہنا، لیکن اس تو پہلے اے میرے سونے محبوب اپنی ذات، اپنا کردار، اپنی سیرت، اپنا اسوہ، اپنا کریکٹر لوگاں دے سامنے پیش کرو، اور اعلان فرمایا قل انما اعظکم بواحدہ، قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جن ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹھنڈ پا دے درود پاک نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا میرے سونے محبوب اٹھئے، میرے پاک پیغمبر کھڑے ہو جائیے، لوگاں نو جمع کیجئے، اور لوگاں نو بلا کے جمع کر کے انہاں دے سامنے ایک سوال رکھو، انہاں دے سامنے، اے لوگاں دے سامنے تسی ایک تقاضا رکھو، اپنی دعوت نو پیش کرو، لیکن اس تو پہلوں ایک کام بڑا ضروری جڑا کرن والا ہے۔ نبی پاک اللہ دے حکم تے آئے، کوہ صفا تے کھڑے ہو گئے، بیت اللہ دے بالکل لاگے ایک نکی جی پہاڑی ہے، ایک پاسے مروہ اور ایک پاسے اللہ تو انہوں صفا بھی دکھائے، مروہ بھی دکھائے، اللہ انہاں دی سعی بھی کروائے۔ نبی پاک صفا تے کھڑے ہو گئے اور مکے والے انہوں بلایا ہے، لوگ کوئی بیت اللہ دا طواف کردہ ہے پیا، کوئی اپنی عبادت دے اندر مشغول،
اور کوئی بیت اللہ دے باہر بازار دے اندر مصروف. میرے پاک پیغمبر نے آواز دی تھی, لوگاں نو جمع کیتا ہے, لوگاں نو بلایا. جدوں سارے مکے دے لوگ اور اکثر قبائل دے نمائندے سارے بیت اللہ دے سین جمع ہو گئے, میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کوہ صفا تے کھڑے نے. نبی پاک علیہ السلام فرمانے, لوگو میں اچھی جگہ تے کھڑا ہاں, تسی نیویں جگہ تے ہو. نبی پاک صفا دے اتے کھڑے اور رخ بیت اللہ شریف دی طرف. سارے لوگ صحن حرم دے اندر بیت اللہ دے سین اس مطاف دے اندر جمان. فرمایا میں اچھی جگہ تے کھڑا ہوں, تسی نیویں جگہ تے کھڑے ہو. اگر میں کہاں ایز پہاڑی دے پچھلے پاسے ہوں دشمن دا ایک لشکر مکے تے حملہ کرن آ رہا ہے, میری گل مان لو گے؟ میں اچھی جگہ تے جو کھڑا, اگر میں کہاں لشکر آ رہے حملہ کرن مان لو گے؟ کہنے لگے کیوں نہیں مننا گے, تسی اچھی جگہ تے کھڑے ہو, چوٹی دے پرلے پاسے کی ہے توانو نظر آ رہے ہیں, سانو تے نظر نہیں نہ آ رہے ہیں. تھوڑی بات تے کیوں نہیں یقین کران گے, اس خبر دی تصدیق کران گے؟ اور کئی وچوں کہنے لگے سونے تو تے سچائی ایڈا ہے, اچھی جگہ تے کھڑا ہے, اسی ضرور تصدیق کرنی ہے, لیکن تو ایڈا سچا ہے, اچھی جگہ تے نامی کھلوتا ہوندا اساں تاویں من لینا سی. سونیا تو سچائی ایڈا ہے, تیری بات دا انکار ہی نہیں کیتا جا سکدا. پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے, اچھا ایک گل دسو, قد لبثت فیکم عمرا, میں تواڈے اندر اپنی زندگی دا ایک بڑا عرصہ گزارے ہے. میرا بچپن بھی تواڈے ہی سامنے, میرا لڑکپن تواڈے سامنے, میرے جناب جوانی دے ابتدائی ایام تواڈے سامنے, میری بھرپور جوانی تواڈے سامنے, میریاں راتاں تواڈے سامنے, میرے دن تواڈے سامنے, میرا چلنا پھرنا اٹھنا بیٹھنا یار بیلی مجلساں بیٹھ کر حضرات میری ساری صحبت تواڈے سامنے, میرا سفر تے حضرت تواڈے درمیان. فرمایا دسو هل وجدتمونی صادقا او کاذبا, مینوں سچا پایا ہے یا مینوں جھوٹا پایا جے, ایک کوئی گل دس دیو. سارے بیک زبان کہن لگے ما جربناک الا صدقا. سونیا گلاں کیویں دیاں پوچھنے, اساں ہمیشہ تینوں سچ دے پایا ہے, اساں ہمیشہ تینوں سچا ویکھیا ہے. نبی پاک علیہ السلام جنہاں کولوں سوال کر دینے پے, لوگ صرف سچا نہیں من دے, لوگ امانت دار بھی من دے نے, اے لوگ دیانت دار بھی من دے نے. میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں یار اپنے فیصلے بھی کروایا کر دے. نبی پاک علیہ السلام دی سفارش نو کوئی بندہ موڑیا ہی نہ کردا. پاک پیغمبر نو کہن لگے ہمیشہ تانوں سچا پایا ہے. پھر نبی پاک علیہ السلام نے اللہ دے حکم دی تعمیل کی تھی, جڑا اللہ نے کیا سی, کل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مثنی وفرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ ان هو الا نذیر لکم بین یدی عذاب شدید. پاک پیغمبر علیہ السلام نو کیا جا رہا ہے, سونے انہاں لوگاں نو جمع کرو, انہاں دے اگے سوال کرو. فرمایا دو دو جانے آ جاؤ, مسنا و فرادا, کلا کلا آؤ یا دو دو جانے آؤ. ثم تتفکروا ما بصاحبکم من جنہ, اے تہاڈا ساتھی تہاڈے سامنے کھڑا ہے, میری ذات اتے غور کرو, میرے کردار اتے غور کرو, میرے اندر کوئی کمی کوتاہی کوئی نقص کوئی عیب نظر آوندا ہے تے کڈ کے دسو. نبی پاک علیہ السلام نے اس تو بعد اللہ دا حکم پورا کیتا ہے. ہن کل انما اعظکم بواحدہ, ہن دسو میں دنیا چ آیا کادے واسطے ہاں, مینوں اللہ نے چنیا کادے واسطے وے, ہن دسو میریاں ڈیوٹیاں کی لگیاں نے. پاک پیغمبر علیہ السلام فرمان لگے لوگو جے مینوں سچا ایڈا من دے ہو, جے میرا کردار ایڈا سچا من دے ہو, جے میری ذات ایڈی سچی من دے ہو, پھر میرے کہن تے چار لفظ اپنی زبان تو کہہ لو اور انہاں دے مطابق عقیدہ بنا لو. نتیجہ کی نکلے گا سنو, چار لفظ کی نے, قولوا لا الہ الا اللہ.
پڑھو ہاں ذرا لا الہ الا اللہ، اے چار لفظ میرے کہن تے تسی کہہ دیو، نتیجہ تفلحون، کامیاب ہو جاؤ گے۔ تملک العرب والعجم، عرب تے عجم دیاں سرداریاں تے چودھراں اللہ تواڈے قدماں چ ٹھیر کر دے گا، کامیابی مقدر بن جائے گی۔ اے چار لفظ میرے کینٹ نبی پاک علیہ السلام دی دعوت، آپ نے اپنی پاک دعوت پیش کی تھی۔ او ہن دھیان رکھیا جے، وہ جڑے اگے کھلو کے نا اے ہن ہی تعریفاں دے پل بندے سن پے، کردار نو پاک مندے سن پے، گفتار نو سچی مندے سن پے، فوراً ہی اپنا بولیا، اپنا چاچا بولیا، اگے ہو کے کہن لگا تبا لک یا محمد، نعوذ باللہ، محمد تو ہلاک ہو جائیں، توبہ استغفر اللہ، تو برباد ہو جائیں، تیرا ککھ نہ روے۔ علی ہازا جماعتنا، ایس گل واسطے سانو کٹھا کیتا ہی، ایس گل واسطے جمع کیتا ہی، بد دعاواں تے آگے، او جڑے ہونے ہی تعریفاں کردے سن نہ پے، شانہ بیان کردے سن، منقبت پیش کردے سن، بد دعاواں تے آگے، گستاخی تے آگے۔ حضرات اپنے بیگانے بن گئے، اپنے بیگانے بن گئے، خونی رشتہ دار خون دے پیاسے بن گئے۔ اور ذرا غور کرے آجے، رشتہ دار عداوت تے دشمنی تے اتر آئے، میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے نبوت دا اعلان کر کے، محمد نے پونڈاں دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، پڑھو مارو مارو دعائی دعائی، اے ساڈے معبوداں دا، اے ساڈے الہاں دا بے ادب جمعے، لئی پھر دے اکو خدا دی خدائی۔ نبی پاک علیہ السلام نے اپنی دعوت پیش کی تھی، اپنے دنیا دے اندر تشریف آوری دا مقصد بیان کیتا، لوگوں بڑے بڑے چودھریاں دیاں پگاں ہل گئیاں، چودھراں حضرات خطرے دے اندر پہ گئیاں۔ میرے پاک پیغمبر دی دعوت دا نہ صرف انکار کیتا ہے، کوئی انکار کردا ہے، کوئی بد دعاواں بھی دے رہے ہے، کوئی نریاں بد دعاواں دیندا ہے، کوئی نال گالیاں بھی دے رہے ہے، کوئی نریاں گالاں کڈدا ہے، کوئی نال پتھر بھی ماردا پیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال ایسی بد سلوکی اپنے آنے شروع کر لئی، اور اللہ پاک دیاں بھی تقسیماتوں میں حیران، میں صدقے جاواں مالک کائنات دیاں بنڈاں تو، باپ میرے سونے نبی دا اللہ نے دنیا وچ آਉਣ تو پہلوں، نبی پاک دی ولادت تو پہلوں ہی اٹھا لیا، 6 سال دے ہوئے اماں جان دیاں جدائیاں پہ گئیاں، محبتاں تے پیار کرن والا اور کفالت کرن والا دادا دنیا تو رخصت ہو گئے، نبی پاک دا دفاع کرن والا چاچا اللہ نے او بھی اٹھا لیا، سارے سہارے کملی والے تو جدا کر دیتے، اور رہ گئی برادری، برادری انجی جام دی دشمن بن گئی، تنے تنہا میرا سونا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اور دعوت کتنی بڑی ہے، مشن کتنا بڑا ہے، پیغام کتنا بڑا ہے، ڈیوٹی کتنی بڑی ہے۔ کل انما اعظکم بواحدہ، اللہ کلے دی توحید دا ڈنکا بجانا نبی پاک علیہ السلام دی ذمہ داری۔ حضرات ذرا غور کریے، پاک پیغمبر اس دعوت نو لے کے نکلے، نبی کائنات علیہ السلام مکے دی گلی گلی دے اندر، گھر گھر دے اندر، پاک پیغمبر بازاراں چ، نبی پاک گلیاں دے اندر، نبی پاک علیہ السلام او یار میلیاں ٹھیلیاں تے جا جا کے، اکاز دا بازار، ظلم مجاز دا میلہ، پڑھو نا سیرت دیاں کتاباں، نبی پاک ہر مجمع دے اندر، ہر اجتماع دے اندر گئے، اور کدی کلا بندہ لبا، آقا
आका तौहीद दा दर्द शुरू कर रहे, बंदे दो चार लभे, नबी पाक ने रब दियां गल्लां शुरू कर लईयां। मैं कुर्बान जावां, जदों लोग इनकार करदे कमली वाले दा दिल बड़ा दुखदा, मेरे पाक पैगंबर इस्लाम दा दिल बुझ जांदा। नबी पाक परेशान ही रहना शुरू हो गए। मालिक कायनात नूं कहना पिया, सोहणिया छड्ड परां, इन्हां दे मगर परेशान क्यों होना, इन्हां दी वजह तो टेंशन क्यों लेना। जिहड़ा मनदा है मेरी मर्जी नाल मनदा है, जिन्हों हिदायत मैं ना देवां, सोहणिया तुसीं नहीं जे दे सकदे। तुहाडा काम है दावत देई जाना, तुहाडा काम है बोलाई जाना। इन्नका ला तहदी मन अहबबत वलाकिन्नल्लाह यहदी मन यशा फज़क्किर इन्नमा अंत मुज़क्किर लस्ता अलैहिम बिमुसैतिर। तुहाडा काम है वाज करना, तुहाडा काम है नसीहत करना। ऐ सोहणे असां तुहानूं इन्हां ते दारोगा नहीं बनाया, असां जिम्मेदार इस हवाले नाल नहीं बनाया। अगर दावत ना मनणगे तुहानूं नहीं पकड़िया जाएगा, अगर तौहीद दा इनकार करनगे सोहणिया तेरा मुहासबा नहीं कीता जाएगा। तुसीं अपनियां ड्यूटियां अदा करी जाओ। पाक पैगंबर परेशान रहन लग पे, हत्ता के कमजोरी होने लग पे। रब्बे कायनात नूं कहना पिया, फलअल्लका बाखियुन नफ्सक अला आसारिहिम। इन्हां दे पीछे लग के अपने जिस्म नूं कमजोर क्यों करदे हो पे। ऐ कमली वालिया महबूबा, जेड़े तेरी दावत नहीं मानदे, इन्हां दी वजह तो अपने ज़हन नूं परेशान ते गमज़दा क्यों करदे हो। तुहाडा ते जिस्म ही कमजोर होने लग पिया, तुसी ते परेशान ही रहन लग पे। फलअल्लका बाखियुन नफ्सक अला आसारिहिम इल्लम युमिनु बिहाज़ल हदीस असफा। परेशान ना हो, वो जड़ा नहीं मनदा ना, तुहाडी पकड़ नहीं होएगी। तुसा अपनी जिम्मेदारी अदा कीती, कर रहे और करो, पर पूरा हक अदा करे। आजे बल्लिग मा उनजिला इलैका मिर रब्बिक। जोड़ी जेड़ी गल असीं तुहानूं पहुंचा रहे हैं, तुसीं बस सुनाई जाओ। अगे पूछा, हाँ अगर तुसा सुनाण विच कमी कीती, तुसा मेरी गल पहुंचाण विच लिहाज कीता। इत्थे चौधरी खलोते ने बुत्तां नूं पूजण वाले, इत्थे गल मिठी मिठी करां, चौधरियां दियां तारीफां करां, सरदारां दी वडियाई करां, नवाबां दी मैं खुशामद करां, ते अल्लाह दी गल फिर किते कर लवांगे। अगर सुनाण विच कमी कीती, फरमाया इल्लम तफअल फमा बल्लगता रिसालता। फिर गल याद रखे आजे, तुसी रिसालत दा हक अदा ही नहीं कीता। कुरान सुनाण विच कमी ना करे। आजे अल्लाह दी गल करन तो चखना नहीं, शर्माना नहीं। अकीदा तौहीद बयान करन तो डंडी नहीं मारनी, चेहरे नहीं वेखने, हालात मौका नहीं वेखना, लिहाज नहीं करना। साफ सुथरी तौहीद सीधी सीधी लोगों को सुना दियो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दियां ड्यूटियां कुरान कह रहे हैं, अगर ये कोई लचक दिखाई ना गल सुनाण विच, फमा बल्लगता रिसालता, अल्लाह दे नबी जी फिर तुसा समझे आजे तुसी रिसालत दा हक ही अदा नहीं कीता। और कुर्बान जावां, जदों मेरी सरकार ने सुना दिता ना, ठोक बजा के लिहाज करन तो बगैर मजमिया च जा जाके और बुत्तां दे अगे डिग्गियां बंदियां नूं कल गिरेबाना तो उन्हां दे बाजुआं तो हत्थां तो पकड़ पकड़ के ओ भलिओ एक कुछ नहीं जी कर सकते, कुछ नहीं जे कर सकते, सारा कुछ करने वाला मेरा अल्लाह है। नबी पाक लिहाज को नहीं कीता। जदों महबूबे कायनात जिंदगी दा आखिरी हज कीता ना, ते हज्जतुल विदा दे मौका ते मैदान अरफात दे अंदर ओ जम्मे गफीर मेरी सरकार दे सितारियां दा, कमली वाले दे दीवानियां दा, पाक पैगंबर दे परवानियां दा, फरमाया लोगो जरा बोल के मैनू दसिया जे, क्या मैं अल्लाह दी तौहीद सुनाण दा, रिसालत दा मकसद पूरा करन दा, मैं रिसालत दी जिम्मेदारी निभाण दा हक अदा कीता है कि नहीं? क्या मैं तुहाडे तक अल्लाह दी अमानत पूरी पूरी पहुंचाई है कि नहीं? लोग कहने लगे अल्लाह दे महबूब कद बल्लगता रिसाला, तुसा रिसालत दा हक अदा कर दिता है। व अद्दैतल अमाना,
تسا اللہ دی امانت پوری پوری پہنچا دیتی وَنَصَحْتَ الْأُمَّةِ سونے تسا امت دی بڑی خیر خائی کیتی ہے. پھر میری سرکار فرماندے نے ہن گواہ جے نا. نبی پاک نو پوچھنا پہ رہے, فرمایا گواہ جے نا, فَلْيُبَلِّغِ الشَّاهِدُ الْغَائِبَ, تم بھی گواہ رہنا اور تمہارے بعد قیامت تک آنے والوں تک میری بات پہنچا دینا. میں نے اللہ کا دین سنانے میں ڈنڈی نہیں ماری, میں نے کچھ چھپایا نہیں, میں نے اللہ کی امانت پوری پوری امت تک پہنچا دی. فَلْيُبَلِّغِ الشَّاهِدُ الْغَائِبَ, جو آج یہاں شاہد ہیں, آج یہاں گواہ ہیں, وہ ان کو بھی پہنچا دیں جو آج غائب ہیں. نبی پاک نے فرمایا آخری حج دے موقع تے جس تو بعد میری سرکار اس دنیا تو کوچ فرما گئے, فرمایا تسی بھی گواہ رہنا اور اگامی گل کلی جایا جے, اگے تو اگے سنن والے اگاں پیغام کلی جایا جے حتیٰ کہ قیامت آ جائے. انہاں نوں بھی دس دینا جڑے کدی میرے امتی کنیاں 16-15 صدیاں بعد آ کے ہادی ٹیکسٹائل مل چھے جدوں جمعے دا آواز سن دے ہون گے, ایک بندہ کھلو کے انہاں نوں بھی دس دوے لوکو کملی والے دین پہنچان وچ ڈنڈی گواہ جے. نبی پاک دی امانت پوری ادا کرن دے گواہ جے نا. فرمایا کل قیامت نو میری گواہی دے دے آجے اور نال انگلی مبارک اٹھائی. نبی پاک علیہ السلام فرمانے نے اللہم شہد, اللہ تمہیں گواہ ہو جا میں تیری توحید اللہ بغیر لحاظ تو پوری پوری لوکاں نو سنا دیتی. اللہ میں تیرا دین پورا لوکاں نو پہنچا دیتا ہے. ایڈی وڈی ذمہ داری سی, اتنی فکر میری سرکار نو صلی اللہ علیہ وسلم. حضرات غور کرے آجے میرے پاک پیغمبر کلے کلے بندے نو دوواں چواں نو پکڑ پکڑ کے دعوت دے رہے. لوگو ہر چیز دا مالک تے مختار اللہ, ہر چیز دا کنٹرولر اللہ, ہر چیز دا خالق مالک رازق اللہ. اللہ پاک دے نال جوڑیا لوگاں نو بتاں تو پکڑ پکڑ کے, مڑیاں تو ڈھیریاں تو پتھراں نو پوجن والیاں نو, درختاں نو سجدے کرن والیاں نو پکڑ پکڑ کے میری سرکار نے رب وال موڑیا, پاک پیغمبر نے اللہ دے نال جوڑیا. حضرات ہن غور کرے آجے رولا رولا تے واوا پہ گیا, مکے دے اندر شور شرابہ بڑا ہو گیا. لو جناب ایک نواں دین آ گیا, ایک نواں نبی آ گیا, وہ کہندا میں اللہ دا نبی اور وہ کہندا اللہ تو علاوہ کوئی کچھ نہیں جے کر سکدا. لو اے دی بھی سن لو. حضرات نبی پاک علیہ السلام دی مخالفت, نام بگاڑے آ گیا, میری سرکار دا نام تک بگاڑے آ گیا. پاک پیغمبر نو رستے چ روک روک کے ساحر تے دیوانہ تے مجنوں نعوذ باللہ جادوگر تے پاگل کے آ گیا. میری سرکار نے سب کچھ سنے. پاک پیغمبر نو پتھر تک مارے گئے طائف دے اندر. میری سرکار نے برداشت کیتا, کملی والے عبادت کر دینے پہ اونٹ دی گندی اوجری میری سرکار دی کمر تے رکھ دیتی گئی. سرکار سجدے وچ اٹھنا مشکل ہو گیا, تعفن تے وزن بدبو گندگی میری سرکار نے برداشت کیتا ہے. جدوں منن والے نیڑے لگے انہاں تے ظلم شروع کر دیتے گئے. ادھر بلال نو تڑپایا جا رہا ہے, ادھر سہیب نو دھویا جا رہا ہے, ادھر خبیب سولی تے لٹکا دیتا گیا, ادھر مائی سمیہ نو چیر دیتا گیا, ادھر عمار ابن یاسر تڑپ دینے پہ, ادھر جناب یاسر رضی اللہ تعالیٰ عنہ کملی والے دے یاراں دے اتے پورے غصے تے پڑھاس کڈی مکے والیاں نے. حضرات میری سرکار ویندے نے پے بڑے بوجھل دل دے نال صبر کر دینے پے, لیکن اپنی ڈیوٹی دے اندر نبی پاک نے لچک نہیں دکھائی, اپنی ذمہ داری دے اندر میری سرکار نے کمی نہیں جے دکھائی. حضرات مکے والے گل بات کرن لگ پے, مذاکرات دی طرف آ رہے نے. جناب کیویں ہو سکدا ہے اسی عبادت دا انکار کدوں کرنے ہاں, اسی بھی تے اللہ نو مننے ہاں, اسی بیت اللہ نو بیت اللہ ہی کہنے. بیت اللہ دا کی معنی ہے؟ کی ہے اللہ دا گھر. بھئی اسی اللہ نو مننے ہاں تے اس گھر نو اللہ دا گھر کہنے ہاں. حضرات مکے والے پڑھو نا جے قرآن تو انو سمجھ آئے, حدیث پڑھو. مکے والے بیت اللہ دا کی کر دے؟ طواف کر دے. مکے والے حج کر دے. اسلام تو پہلے مشرکین مکہ قربانی بھی کر دے, ماڑا جا بول چھڑے آجے روزے بھی رکھ دے, عبادت اللہ دی بھی کر دے. جی مکے والے. اور اللہ پاک نے بھی کمال کر دیتی. میرے سامنے سورہ
عنکبوت کھلی ہے قرآن پاک، مالک کائنات اعلان فرما رہے 21واں پارہ، فرمایا میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم، پتہ نہیں جمعے ویچ درود پاک دی چھال لاؤن دا رواج ہے وے کہ نہیں، پر میرا دل ٹھر جائے جے دل دیاں تہ خانیاں چو درود پڑھو محمد صلی اللہ علیہ وسلم۔ اصل چے میں تو آنو نہیں جاندہ تے تسی منو کو نہیں جان دے، اور آپ ایک دوجے واسطے اجنبیاں پردیسیاں، لیکن ساڑا گوڑا رشتہ کملی والے دی وجہ تو جڑے آئے، ساڑی توڑی پہچان سونا مصطفیٰ ہے، ساڑے تاڑے تعارف دا ذریعہ اللہ تے اللہ دا رسول، کملی والے دی نسبت دل لگایا جے، ایسے پیار نال میرا ساتھ دینے، سرکار دا نام آئے، اور جمعہ ہوئے نا، نبی پاک نے جمعے والے دین خود درود منگے آئے، امتیاں کنو فرمایا اکثرو علی الصلوات، اور جمعے والے دن درود چوکھا پڑھیا کرو، جمعے والے دن میری ذات تے درود زیادہ پڑھیا کرو، اس واسطے محبوب کائنات دا نام آئے، ہر چہرہ ترو تازہ ہو جانا چاہیے، ہر دماغ معطر ہو جانا چاہیے، ہر سینہ منور ہونا چاہیے، اور ہر زبان تے درود آ جانا چاہیے، سرکار دا نام آئے جھوم جانے، میرے بزرگ میرے دادا جان حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ سرکار دا نام لینا تے تڑپ جانا، ہوا حامد و محمد، میں چہرے وے نام پیا، ہر چہرہ درود پاک دی جناب خوشبو نال معطر ہوئے، درود دے نور نال منور ہوئے، ہوا حامد و محمد، ہوا ماجد و ممجد، ہوا مرشد، ہوا ارشد، ہوا امجد، ہوا احمد، ہوا افصح بمقالہ، ہوا افصح بمقالہ، ہوا اکمل بنوالہ، ہوا اعظم بجلالہ، ہوا افقدو بے مثال ہی، یہ دل لگاؤ گے سمجھ بھی آئے گی، ہوا افقدو بے مثال ہی، وہ قسیم بھی وہ جسیم بھی، وہ قسیم بھی وہ جسیم بھی، وہ نسیم بھی وہ وسیم بھی، وہ خلیل بھی وہ کلیم بھی، وہ رعوف بھی وہ رحیم بھی، وہ بشیر بھی وہ نذیر بھی، وہ آپ اپنی نظیر بھی، وہ زمین پہ شاہ و امیر بھی، وہ فلک پہ عرش مسیر بھی، انہیں خود بلا کے خدا ملا، انہیں خود بلا کے خدا ملا، انہیں مرتبہ یہ بڑا ملا، انہیں کیا دیا انہیں کیا ملا، جو دیا دیا جو ملا ملا، صلو علیہ وآلہ، ہن تے ٹھنڈ پا دیو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام نو کیا جا رہے ہیں، اے میرے سونے محبوب میرا پوچھنا ہی، انہاں نو پوچھتے صحیح ذرا، او ابو جال ابو لاب عتبہ شیبہ ولید مغیرہ آس بن وائل عقبہ بن ابی معیط، انہاں سارے چودھریاں نو سارے سرداراں نو پوچھتے صحیح، اللہ جی کی پوچھا، فرمایا کملی والے محبوبہ وَلَئِن سَأَلْتَهُمْ وَلَئِن سَأَلْتَهُمْ من خلق السماوات والارض لَيَقُولُنَّ اللہ، فرمایا ذرا انہوں میرے بارے سوال کر، وَلَئِن سَأَلْتَهُمْ من نزل من السماء ماءً فَأَحْيَا بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا فَأَحْيَا بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا لَيَقُولُنَّ اللَّهُ قُلِ الْحَمْدُ لِلَّهِ بَلْ أَكْثَرُهُمْ لَا يَعْقِلُونَ، کہو سبحان اللہ۔ انہوں پوچھ ذرا اے جنہیں سردار نواب بنے پھر دن، انہوں پوچھ وَلَئِن سَأَلْتَهُمْ من خلق السماوات والارض، ان کافروں سے مکے کے کافروں سے پوچھو، مشرکوں سے، من خلق السماوات آسمان بنانے والا کون ہے، والارض اور زمین بنانے والا کون ہے، اور وسخر الشمس والقمر آسمان اور چاند اور سورج کو، سورج اور چاند کو مسخر کرنے والا کون ہے، لَيَقُولُنَّ اللَّهُ، یہ سارے مکے کے کافر آپ کو
ضرور کہیں گے یہ سارا کچھ کرنے والا تو سامی میرا ساتھ دینا ہے سارا کچھ کرنے والا ہن تھوڑا جہا ذرا غور تے کرو اے تے اللہ نو منی بیٹھے نے مکے دے کافر قرآن دس رہا اور ایک مقام نہیں اے سورہ عنکبوت ہے اور اس تو اگلی آیت دے اندر بھی اے ہوئی سوال وَلَئِن سَأَلْتَهُمْ مَن نَزَّلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَحْيَا بِهِ الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا اگر ان سے پوچھو گے آسمان سے پانی کے قطرے رحمت کی بوندیں اتارنے والا اور مردہ زمین کو پانی سے زندہ کرنے والا کون ہے لَيَقُولُنَّ اللَّهُ سیغہ دیکھیے لَيَقُولُنَّ اللَّهُ یہ ضرور کہیں گے سارا کچھ کرنے والا جے بندے جمعہ پڑھن بیٹھے ہون باوضو مسیح تے اللہ دا نام لینا بھی اوکھا ہو جائے تے پھر اپنا اپنا اسی صاحب تے لائیے نا ذرا حضرات انج نہیں کرو بولو سارا کچھ کرن والا اللہ اے مشرکین مکہ کفار دا جواب ہے اور مالک کائنات دا قرآن سورہ مومنون اور دنا نوٹ کر دے جانا سورہ مومنون سورہ توبہ سورہ حدید سورہ نمل حضرات اور سورہ عنکبوت انہاں پنجا مقامات تے اے ہوئی گل اللہ نے بار بار پوچھی وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ اور کتے تھوڑا جے انداز بدلیا قُلْ مَن رَبُّ السَّمَاوَاتِ السَّبْعِ وَرَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ ان سے پوچھئے آسمان کا رب سات آسمانوں کا رب کون عرش عظیم کا رب کون اور کتے اور انداز بولیا امن خلق السماوات والارض امن یبدأ الخلق ثم یعید امن یہدیکم فی ظلمات البر والبحر امن یجیب المضطر اذا دعا جب مشکل میں پکارتے ہو تمہاری دعاؤں اور پکاروں کو سننے والا کون ہے آسمان سے پانی برسانے والا کون ہے اور امن یہدیکم فی ظلمات البر والبحر جب خشکی میں رات کو سفر کرتے ہو ستاروں سے تمہاری رہنمائی کرنے والا کون سمندر کے سینے پہ کشتیاں اور بحری جہاز چلاتے ہو سمندر کا سینہ چیر کے تمہیں رستے دینے والا کون ہر سوال دے جواب سونے کہنے گے اللہ ابو جہل بھی کہے گا سارا کچھ کرن والا اللہ ابو لہب دا بھی ہوئی جواب پانچ مقام قرآن دے توڑے سامنے رکھے حضرات تفصیل دا وقت نہیں ذرا انہاں مقامات دا ترجمہ پڑھے آجے ہر بندہ اپنے مسلک دے اکابر دا اپنے جناب بزرگاں دا اپنے مشایخ علماء دا اپنے امامہ دا ترجمہ پڑھن دا حق رکھ دائے لیکن یار قرآن دا ترجمہ پڑھیے تے صحیح اللہ دی قسم عقیدے دی وانڈ ہو جائے اینج ہر چیز نکھر کے سامنے آ جائے ہن غور کرے آجے اے تے اللہ نو منی بیٹھے نے اللہ دی لڑائی کوئی نہیں بھئی اللہ دی عبادت کرو کہنے نے ہاں ہم یہ جو بتوں کے آگے کھڑے ہوتے ہیں ما نعبدوہم قرآن ہے ما نعبدوہم ہم ان کی عبادت تو نہیں کرتے لو اللہ دی عبادت دا اقرار کر دینے پہ مکے دے کافر کدی 10 منٹ تواڈی توجہ قرآن ور رہی نا اللہ دی قسمیں انج دل تپ جان تے وانڈ ہو جائے تے عقیدہ قرآن دا دسیا دلاں دے تہ خانے آچ بہ جائے 10 منٹ قرآن دے نال توجہ رہے گی انشاءاللہ اللہ نو منی بیٹھے نے اللہ دا اقرار پہ کر دینے وَلَئِن سَأَلْتَهُمْ اگر آپ ان سے سوال کریں گے من خلق السماوات والارض کون ہے آسمانوں کو پیدا کرنے والا اور زمین کو لَيَقُولُنَّ اللَّهُ ہر کافر اور مشرک کہے گا یہ سارا کچھ کرنے والا اللہ تے اے پھر عبادت کیوں کرتے ہو پہ کہنے لگے ما نعبدوہم ہم ان کی عبادت تو نہیں کرتے تم سمجھتے ہو ہم حبل کی عبادت کرتے لات کی منات کی عزا کی ہم عبادت نہیں قرآن کہہ رہے ہیں آندے نے ما نعبدہم ہم ان کی عبادت تو نہیں کرتے اللہ مگر اتنا ہے لیقربونا الاللہ زلفا یہ ہمیں اللہ کے قریب کرتے ہیں یہ اللہ کے اور ہمارے درمیان ایک ذریعہ ہیں اور اللہ کی قدر کیا کی اللہ کی تعریف کیا کی یا اللہ کا تعارف کیسے کروایا اللہ وہ ہے جو ساڑیاں سندا نہیں تے اینا دیاں موڑدا نہیں تے اللہ کہندا ہے اے تو آڈے تو نا تھوڑے جے 5-7 فٹ پرانے تے میں پتا کتھے ہاں جڑا او عرشاں والا رب او کہندا قرآن وچ اے تو آڈے تو دور نے تے میں پتا کتھے ہاں نحنو اقربو الیہ من حبل
ماشاءاللہ تے سارے نو ایت ہوندی ادھیوں بہتے بندیاں نے بول کے اگلا لفظ پڑھیا قرآن دا نحنو اقرب الیہ من حبل الورید. میری شان کو گھٹانا نہیں, میری قدر کو ضائع نہیں کرنا. میں تمہارا رب جس نے تمہیں پیدا کیا, جو تمہیں کھانے کو دیتا ہے, جو تمہارا مالک ہے, مختار ہے, وہ اپنا ٹھکانہ اور مقام تمہیں بتانے لگا. ہم تمہاری شاہ رگ سے بھی زیادہ. قرآن دا ترجمہ میرے نال پڑھو, اقربو اس کا معنی ہے زیادہ قریب. نحنو اقرب الیہ من حبل الورید, یہ جو تمہاری سانسوں کی ڈور شاہ رگ میں چل رہی ہے, ہم اس شاہ رگ سے بھی زیادہ قریب ہیں. اور ہم تمہیں حکم دیتے ہیں وقال ربکم ادعونی. ماشاءاللہ اے میں جمعہ نہ ہی پڑھاؤں اے تے سارا ہی آؤں ہے تمہوں ہیں. کوئی اور موضوع آپ بیان کر, پر ونڈ تھوڑی جی کر دیں. میں کہہ رہا ہوں مجھے پکارو, ادعونی, یار مجھے پکارو, میں کہہ رہا ہوں. اللہ کہہ رہے ہیں استجب لکم, میں تمہاری پکاروں کو سنوں گا بھی اور ان کا جواب بھی دوں گا, تمہاری ضرورتوں کو پورا بھی. بھئی میں کہہ رہا ہوں جس نے تمہیں پیدا کیا, جس کے قبضہ قدرت میں ساتوں آسمان ہے اور زمین, میں کہہ رہا ہوں اگر مجھے نہ پکارا اور میری بجائے کہیں اور جا کے اپنی جبین نیاز کو خم کیا تو سنو میری بات, ان الذین یستکبرون عن عبادتی, آگے کیے جی, سیدخلون جہنم داخرین. پوری آیت بھی یاد کرے آج, کچھ بندیاں نے پڑھی یہ نال. اگر مجھے نہ پکارا, اگر مجھ سے نہ مانگا, میری عبادت سے منہ موڑا, میں تمہیں الٹا کر کے جہنم میں گرا دوں گا. سیدخلون جہنم داخرین, داخلین نہیں داخرین, انتہائی ذلت اور رسوائی کے ساتھ میں تمہیں جہنم کے تندور میں الٹا لٹکاؤں گا. اگر مجھے نہ پکارا, وہ کہہ رہے مینوں پکارو کیونکہ میں تہاڈی شاہ رگ تو بھی قریب ہاں, تے مینوں پکارن واسطے نا پاویں زبان استعمال نہ بھی کریں, جڑی گل تیرے دل چ آنی ہے نا, جڑی لوڑ تے ضرورت تیرے دل چ اٹھے گی, تیری زبان تک بعد وچوں پہنچے گی. راہ چ میرا ناکا لگا ہے, مینوں پہلوں پتہ لگ جائے گا. تیری تے زبان ہے نا, میں او دیاں بھی سننا جدی زبان ہی کوئی نہیں, میں گونگیاں دیاں بھی سننا, میں انہاں دیاں بھی سننا. ہاتھوں کی لکیروں پہ نہ جا اے غالب, نصیب ان کے بھی ہوتے ہیں جن کے ہاتھ